السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کہندے نیں محنت دے وچ بڑی عظمت ہیگی آ، تے اوہ جیہڑی محنت آ، اوہ جیہڑی عظمت آ، اج میں تہانوں دکھالدا۔ اللہ تعالیٰ اس نوجوان دی جیہڑی روزی روٹی آ، اوہدے چ خیر و برکت پاوے۔ تے ایہہ دیکھو جناب، ایہہ کڈا محنتی جیہڑا نا، ایہہ دیکھو کم کردا پیا۔ میں تہانوں دکھانا، نالے تعارف کرانا ہیگا۔ ایہہ دیکھو، پہلے محنت چیک کر لو۔ ایہہ چھوٹے چھوٹے کی اے، تسی آپ ہی دیکھ سکدے او، موتی نیں جناب۔ ایہہ جناب، ایہہ چھوٹے چھوٹے موتی نیں۔ تے ایہہ دیکھو، باقی اوزار جیہڑے آ نا، اوہ جوان نے نال رکھے ہوئے نیں۔ تے ایہہ موتی چیک کرو، رنگ برنگے۔ تے فیر اوہناں موتیاں دے نال آہ دیکھو، ایہہ کی بناندا ہیگا، ایہہ دیکھو، چیک کرو۔ اک اک موتی جیہڑا اوہ پروندا ہیگا تے فیر اگے سونا بنا دیندا ہیگا۔ تے جوان دیکھو، ماشاءاللہ، سارا دن محنت کردا، روڈ دے بالکل اتے بیٹھا، گڑھی اختیار خان روڈ تے اوہدے اتے بیٹھا ہے تے اتفاق رائس فیکٹری جیہڑی ہے اوہدے کول بالکل۔ جوان جیہڑا اک اک موتی پروندا ہیگا تے میں اوہی بار بار کہاں، محنت دے وچ عظمت ہے۔ دیکھو، جوان جیہڑا ہیگا اپنی محنت کردا پیا ہیگا، کسے کولوں کوئی چوری نہیں، کوئی ڈکیتی نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں۔ تے اج دے نوجوان جیہڑے پڑھے لکھے نہیں ہیگے، اوہ چوریاں، ڈکیتیاں، دو نمبریاں، جھوٹ، فراڈ یا بھیک منگنا، ٹھیک ہے نا، اوہ نہیں منگدا ہیگا۔ جوان دیکھو اپنی محنت کردا پیا وا۔ تے ایہہ ناں دی پٹی بنائی ہے، چیک کرو، ایہہ ذوالفقار لکھیا ہویا ہے، پٹی چیک کرو، زبردست۔ اوہدے نال نال ایہہ چھلے بناندا ہیگا جی، چابی آلے چھلے۔ ڈرائیور حضرات سندھ آلے، بلوچستان آلے ایہنوں زیادہ پسند کردے نیں ویسے۔ تے ایہہ کہ کنے دا ہیگا جوان؟ ایہہ اک 1200 دا وا۔ اچھا۔ اک 700 والا۔ اک 700 والا، ٹھیک ہو۔ نام کہو گے تو نام ہی لکھ دیاں گے۔ نام ہی لکھ دو گے؟ جی ہاں۔ اچھا، اک دن دے کنے بنا لینا توں؟ ایہہ کیویں شوق پیدا ہویا کہ میں موتیاں آلے ایہہ بنانے نیں؟ میں بنانے نیں، میں کہیا کسے کول کی منگنا، اپنی روزی کر کے تے بندہ اوہی فائدہ ہے، صحیح ہے۔ اچھا، پہلے کوئی چھوٹی موٹی جاب کردا رہیا، کی کردا رہیا؟ میں اپنا زمیندار ہاں۔ زمیندار آ؟ ہاں۔ زمیندارا وی کردا ہے؟ جی ہاں۔ ماشاءاللہ، شادی شدہ ہے؟ جی۔ کنے بچے نیں؟ اک نکا۔ اک نکا؟ جی۔ اچھا، اک بیٹا بیٹی ہے؟ بیٹا۔ اچھا، اللہ تعالیٰ اوہدی خیر رکھے۔ تے دیکھو جی نوجوانو، اج دے نوجوانو، بے شک تسی نہیں پڑھے لکھے، لیکن محنت دے وچ عظمت ہیگی آ۔ تہاڈے والدین دی عزت آ، اس معاشرے دی عزت آ، تہاڈی اپنی عزت آ، تے ایہہ اس ملک پاکستان دی عزت آ۔ تے محنت کرو، چھوٹا کم ہووے، وڈا ہووے، کم کم ہی ہے، جیہدے وچوں تہانوں جیہڑا نا، اوہ کہندے رزق حلال جیہڑا تہانوں ملے، تہاڈی روزی روٹی تہاڈے بچیاں واسطے، تے اوہ کم کرنا چاہیدا ہے، چھوٹا ہے، وڈا ہے۔ ایہہ دیکھو، ایہہ چھوٹا کم ہیگا بالکل، چھوٹے توں مراد کہ ایہہ بالکل نظر آلا، اوہ نہیں کہ ویسے جیہڑا ساڈا اوہ دنیاوی لحاظ نال چھوٹا، لیکن ایہہ کم بہت وڈا کردا پیا۔ دیکھو۔ پراندے ہی بنانا۔ ہیں؟ پراندے ہی بنانا۔ پراندے ہی بناندا جی۔ ایہہ جیہڑیاں اوہ عورتاں جیہڑیاں پاندے نا پراندا پچھے، جیہنوں اوہ کہندے نیں گت وچ پانا ہوندا، تے اوہ پراندا وی بناندا ہیگا۔ تے بڑا بریکی طلب کم ہیگا۔ دیکھو، ایہہ موتی چیک کرو، ایہہ اک اک موتی رنگ برنگا، تے اوہ دیکھو اک اک موتی جیہڑا نا ایہہ پرو رہیا ہیگا۔ اک اک موتی پروندا ہے تے فیر جا کے اوہ دیکھو ایڈی وڈی اوہ لر جیہڑی ہے نا اوہ نظر آندی ہیگی آ۔ تے بس ایہہ میں ویڈیو بنائی ہے کہ محنت کرنی چاہیدی ہے، دنیا جہان دا جیہڑا مرضی کم ہووے۔ تے آہ دیکھو روڈ دے اتے بیٹھا ہے بالکل۔ تے ایسے دعا امید دے نال سانوں دیو اجازت، اللہ نگہبان۔